آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ سادیہ حلیمہ جدو جولی وچ پایا اے، سادیہ حلیمہ جدو جولی وچ پایا اے، کہندی ایسا لال کسے جمیا نہ جایا اے۔ سادیہ حلیمہ جدو جولی وچ پایا اے، سادیہ حلیمہ جدو جولی وچ پایا اے، کہندی ایسا لال کسے جمیا نہ جایا اے۔ او کڈی سونی صورت دی، او کڈی سونی صورت دی، کڈا سونا نام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ مدنی دے ہاسیاں تو چن شرماندا اے، مدنی دے ہاسیاں تو چن شرماندا اے، مدنی دے ہاسیاں تو چن شرماندا اے، سونیاں اداواں اتوں واری واری جاندا اے۔ تے رج رج ویکھیا، تے رج رج ویکھیا صحابہ کرام، بن گیا سارے رسولاں دا امام۔ آمینہ دے لال پایا وکھرا انعام، بن گیا سارے رسولاں دا امام۔ تے صحابہ کرام کون سن؟ صحابہ کرام وہ سن کہ جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت تے سب کچھ قربان کرنے والے سن، تے جس دی وجہ تو اللہ تعالی نے فرمایا سورۃ البینہ کے اندر رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ تعالی فرماندے نے کہ صحابہ میرے تے راضی، میں انہاں تے راضی۔ تے صحابہ دے متعلق میں کی کہنا، انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اے نبی دے اشاریاں تے قربان ہو گئے، نبی دے اشاریاں تے قربان ہو گئے، نبی دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے۔ اے نبی دے اشاریاں تے قربان ہو گئے، نبی دے اشاریاں تے قربان ہو گئے، جنتاں چ انہاں لئی اعلان ہو گئے۔ کاروبار بیوی بچے وار دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا، بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا۔ جویں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ انہاں دتیاں نے جانا، انہاں دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔